ہائے، سڑ گئی آں۔ اک رمو نوں میں سمجھا سمجھا تے بہہ گئی آں۔ وے رمو، وے ماکھی لاون وگ گیا کر، دھی دا داج بناونا۔ میں کدے ونجاں؟ میرے پیسے آمدن؟ تھرا کے بہہ کے آکھنا، مینوں چاہ بنا دے، اج گوشت پکا لئیے، اج مچھی پکا لئیے، اج کائی چنگی کھا لئیے۔ وے توں دھی دا سوچ، اوہ نہ ہووے جیویں ہیلمٹ دی گلو بھین وگ گئی آہی، تے مڑ نہ آئی لدھی، تے پچھوں گیا، ترائے منجیاں 20 سیر آٹا لے کے آ گیا، تے آکھے بھین دا کر۔ اک کہیں دے نال سر کھپائی بیٹھی ہیں، کوئی بندہ چھیڑو نظر آوندا جو کھپدی بیٹھی ہیں۔ کھپ کھپ کے تو پاگل ہو جاونا۔ تے تو نہیں بندہ بندا۔ اے لاگ لے پیاں دیاں ہر کے آ جانا ہے۔ اے ویکھ پکھا تیرے کان آندا ہے۔ ہاں؟ پکھا؟ پکھا آندا تیرے کان۔ او لے لے، او لے دو، لے لے۔ سیالا آیا تے انہالا لگ پکھا۔ او ایہہ تاں پیار دا کم ہے۔ جیڑھا سجن ہوندا، میں ہمیشہ سیالے دے وچ پکھے جھلیندا ہے۔ اے ٹھڈے آ، وے میرے جوڑ پھدو اے، وے میرے جوڑ اگے نہیں کم کریندا، میں کمر کس لیندی رہندی آں۔ تے کئی واری میں دوائیاں حکیم ظہور توں لئیاں، تاں میں ٹری ودی آں۔ ہائے، ہائے، ہائے۔ او بڈھ موئی ہے، چلو اگلی گرمی وچ کم آ جاسی۔ آ، اے گل دھی دے داج تے دساں۔ اے گل تاں چنگی اے۔ اچھا، چنگی ماڑی کون آکھے؟ ہائے، ہائے، ہائے۔ کوئی گراں ہی پیا ہے۔ کدوں آیا؟ ہاں؟ تے ہن تے توں کی کریندی رہی؟ کھپن کن تاں کہہ لئی ہے تے میرا تینوں خیال کوئی نہیں۔ جدوں توں گراں جوگا ہوئے ہو نا، اودوں تینوں گراں دیونا۔ ہاں؟ میں دھی دا کم کر لئی، دھی پرناونی ہے۔ اینا اینا بیٹھی آں جڑیندی، تے بیٹھی آں میں جیڑھا نا دتن کٹیندی۔ دوآ تیرا پتر ہے، او نہیں کہا نہیں۔ او وی آیا، ایں لگا گیا۔ اماں، اج ادھر گیا، اماں، اج ادھر گیا، نوکری دے پچھے۔ اماں، اج فلانی پرے تے گیا، اماں، اج فلانی لڑائی مکائی۔ تے پیو پتر، توں ڈھگے بجاون دا رہ گئی ہو تے پت نوں ڈھگا بنا چھڑیو۔ جتنے چاہے توں ہے تے تیری دھی ہے، تسی او ٹینشن تے توں ساریاں توں وڈی ٹینشن ہے۔ جس ٹینشن لینی ہے نا، او تاں مر جاندا، پتہ نہیں میں کیویں جیندا۔ میں تاں مکالا ہویا جیڑھا ہالی تاں جیندا وا نا، تیریاں ٹینشناں لے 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 کے۔ میری دھی دے ناں ٹینشن نے، میرا ناں نہیں ہے۔ چلو، دو ٹینشناں، اے تک شکر کر بھئی توں ٹینشن دے بارے سوچیا کرو۔ ہائے، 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 ہائے۔ نت تاں سوچی رکھنا ہے، پتہ نہیں کداں مکسی ٹینشن۔ اوئے ہن توں آن کے رولا ہے، ابا اماں چھٹاں لڑدے رہندے ہو، خیر تاں ہے، گواہڈ واہڈ والے وی تہاڈوں تنگ ہن۔ بھئی ساڈے گھر اٹھلے بھانڈے اس گل دے ٹھاکدے نے۔ او میرا پتر، گواہڈیاں تے کوئی نہیں ٹھاکدی۔ توں سیاݨا ہوویں ہا تے ساڈے گھر وچ رولا رپھڑ ہووے ہی نہ۔ وے تیری بھین جوان بیٹھی اے، اونوں پرناوݨا، اوہدی ڈولی کڈھݨی اے، اونوں کاشا دے کے ٹورنا۔ ہیں؟ شرم کرے آ، حیا نوں ہتھ مارو آ۔ نہیں، پترا اے کی؟ اوئے ابا، اے تہاڈے واسطے دیسی گھیو آمدا مشہروں۔ اے کشمیر گھیو۔ ہاں۔ ویکھیا کھاوݨ دا ڈاڈھا۔ ڈاڈھا۔ کھاوݨ دا ڈاڈھا۔ ڈاڈھا۔ ایدوں سن، بھاری روٹی پکا کے تے چوری کٹ وچ کل پی نسری پا۔ میرے کان پکھا لایا آندا۔ تینوں گریس دی چوری نہ دیواں؟ ہیں؟ گریس وچ پا کے تیرے پیو نوں چوری کھوائی۔ سواݨی مرد دے اسے رولے توں میں تنگ ہو کے چھوہر نوں لاہور چھوڑ آیا۔ یونیورسٹی وچ اتھائیں پڑھدی رہسی نا، ادھروں جن چھٹی رہسی۔ اے پتر، اوہدا کوئی سوچ، کوئی پڑھیا لکھیا گھر آوے، جیڑھا سامان جہیز دہاج دے کے نا تے لے جاوے۔ مینوں ہن جیڑھا نا بڑی ٹینشن جئی رہندی ہے، ٹینشن دھی دی۔ تے اے کم کرنا ہے، چھوہر کوئی سوہݨا سنکھݨا ہووے، شاکی نوں فون چا کری، عباس نوں کر۔ عباس نوں۔ ہاں، ہاں، ٹھیک، ٹھیک آہندی پئی۔ اوہنوں کیا کریندے ہو؟ تے چاچے نواز دا چھوہر جو ہے، تساں انچ رشتہ دیو، او تاں پڑھیا لکھیا ہی نہیں۔ وے پڑھے لکھے، انہاں دی ماں پتہ کے پئی آہندی آئی؟ میں جتھے پتر پرناوݨا ہے، ون ٹو فائیو نال لینا۔ سامان دے سٹدا نوں ون ٹو فائیو لیندن ساتھوں۔ پتہ نہیں کے ہو گیا ملک نوں۔ پتر اگوں آ کے اماں نہیں کار لینی۔ پڑھ تاں نہیں گئے، ساڈے واسطے تاں او جیڑھا نا مصیبت بݨ گئے۔ ساڈی دھی کیہڑا گھٹ پڑھی ہوئی ہے۔ ون ٹو فائیو تے کار دا مطالبہ؟ ہے۔ ایہدا مطلب ہے کہ جیڑھا ساڈے گھر ڈھکݨ آوے، پہلے ون ٹو فائیو تے کار لئیے۔ ہائے، ایہہ تاں اس توں وڈی ٹینشن ہے۔ او میرا پیو، ساڈے کول تاں زمین وی اوہ کجھ، اسی تاں ویچ کے کار وی نہیں دے سکدے۔ سچا پیا نا۔ اچھا، کدوں آ ویسی کوئی رشتہ؟ عباس نوں کال وگا۔ اوہدا چھوہر ہی چون سوہنتڑا ہے۔ عباس دا چھوہر سوہݨا ہے؟ ڈاڈھا سوہݨا ہے۔ اچھا، کوئی پڑھیا لکھیا ہی ہے؟ ایہہ مینوں نہیں پتہ۔ اوئے بیٹھی ہے پیکیاں دے تلیندی، جھٹ تونی توں تنگ ہووݨا ای۔ آ کملی رن، میری گل سن، اے بڈھی ہو گئی ہے۔ کدوں لگدے ہن؟ وی او تہاڈے نانکے نال تاں انہاں دا شریکا چلدا پیا بھوئیں والا ہے۔ تیرے مسیر دا پتر نہیں؟ تے مڑ او میرے مسیر دا ہے نا۔ او پتر، اک منٹ حوصلہ کر، اے مینوں دس، تے بڈھی ہو گئی ہے، ہیں؟ ہن تاں بگے تینوں آ گئے۔ تے تینوں کالے آئے ودے۔ میرے بگے ہو گئے، پر تیرے عقل ہی کائے نہ رہی، او کھونڈا چا کے تے لڑدی رہ گئی تے کھپدی رہ۔ اے مینوں دس کہ دھیاں دے جیہڑے ہوندے نے، اے کم کوئی کھوہاں دے درک تاں ہوندے نے۔ او سوچنا سمجھنا تاں ہے ہی سہی۔ اسی اتھے دھی دیساں کہ جتھے میں تولک بنائی ودی آں سونے دا۔ اچھا، مڑ ٹھیک ہے۔ مڑ ٹینشن ہے تاں سہی پر چل۔ توں کی بنایا بھین کن اج تائیں؟ اوئے اللہ دیسی تے میں بھین نوں سب کجھ دیساں، نہ پریشان ہو۔ بھین نوں صرف ڈولی چا کے دو ہنجو سٹ کے نہ آکھسیں، جا اللہ دے حوالے۔ ایہو کجھ دیسی بھین۔ ہاں، او چاول ہی تاں سٹنا سی، ہور کی کرنا؟ ہور کی کرنا؟ اے جو وڈا سارا ہو گیا۔ عباس۔ پتہ نہیں کیہڑے کم نوں آیا، شالا منگے۔ بھو نہ پیا دے، میں پیا جا بس ہاں کا شکل سا بھو نہ پیا دے۔ اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہاں، کتے ہوئی، تے میں تیری یار بن چھوڑنی نہ، میں کہہ شادی ویاہ۔ اوئے اگے میں ماں پیو توں کدی سر چایا ہے؟ السلام علیکم۔ وعلیکم۔ عباس ویرا، وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہو جی؟ ٹھیک ہے عباس پتر؟ ہاں، ٹھیک ٹھاک۔ ہاں، تے پتر، خیر ہے تے کیویں کیویں؟ آیا میں تہاڈے کم آ مینوں۔ کم؟ ہاں۔ کی ہے؟ ساڈے نال ہی کم پوندا تہانوں؟ ہاں، میرا نکا بھرا نہیں؟ ہاں، ہاں۔ اوندے واسطے میں 10 پیا تہاڈے کول کوئی رشتہ بیٹھا۔ صدقے جاواں۔ او رشتہ لینا۔ تاں ہویا۔ وے واج وے، وے واج وے، بھرا کر بوتل لایا، کوئی چاہ پانی دا۔ اچھا، ٹھیک ہے، میں لایا۔ دودھ لایا۔ لایا۔ اچھا، توں میرا ناں لویں تے کلو دودھ لے کے آ، چینی پتی نال لے کے آ۔ بس کر، بس کر، کسے شے دی کائی لوڑ نہیں۔ ہاں۔ جیہڑی شے میں بھکھا، مینوں تسی او میرے کول۔ لتاں نہ باہو، نہ تے باہو۔ مینوں تاں بچا۔ خیر ہے، کجھ وی نہیں۔ اے جو میرا مرو دا 2.5 من دا بیٹھا، کیا کراں؟ خیر ہے، کجھ وی۔ گل اے نہیں عباس پتر۔ ہاں۔ ساک ہوندن برادری دے تے ساہ سبھا دے۔ میں دھی میری جیہڑی ہے نا، 16 پڑھدی پئی ہے۔ ماشاءاللہ سوہنی وی ہے، اچی لمی وی ہے، تعلیم یافتہ وی ہوئی۔ اچھا۔ تے ساڈی وی ہک ہے جیہڑا نا گل، بھئی اساں غریب بندے ہاں۔ چلو گھروں آ کے جیہڑا نا، جیہڑا کجھ اساں دے سکے دیساں، کوئی فرنیچر شرنیچر یا کوئی سامان، کولی پیالے لیا کے تھگڑا ڈاکی تاں دیونی ہوئی نا دھی نوں۔ ایویں گل۔ دیکھ نا، جیہڑی گل چنگی لگی ہے، سوچ کے دس۔ مینوں پتہ ہی ہے۔ ٹھیک آندی پئی۔ برادری اگے بہوں ٹینشناں دتیاں۔ تے ہن میں زندگی ٹینشن مڑوں لینی ہی کائی نہیں۔ اٹھ کھلو۔ اٹھ، مگروں لا۔ میں پیا نہیں آ، میرے بوہے تے آ کے توں مینوں گال کڈھ دتی اے۔ تینوں شرم نہیں آیا؟ ساڈی دھی نے توں جیہڑا نا اتھے آ کے جیہڑا نا سارا حشر نشر کر دتا۔ میں کتے ٹردا، میں رہنا تے ہور ذات تے کردار نہ سا تہاڈے اڑاس دے نہ پڑاس دے۔ وے توں آہندا کی اے؟ وے مینوں پیا نا ٹینشن لینی وی نہ۔ تیری جرأت کیویں؟ مار، مار۔ ہن کی ہویا؟ ہن کی ہویا؟ اے آہندا میں ٹینشن لینی وی نہیں۔ او توں جا بھائی جا، بھین ساڈے بوہے تے نہ آویں پیا۔ میں پیا نہیں، میں توڑ کتا چھوڑساں۔ چل نکل، باہر ہو جا۔ ساڈی دھی مڑ اوہ گل ہے نا تیری۔ ساڈی دھی دے وچ کیا شے دی کمی ہے؟ وے کمی ہے، توں بوہے تے آ کے پیا دا، میں تاں ٹینشن لینی اے نہیں۔ شریکا پورا ہویا، شریکا ساڈے نال ویکھ، شریکا کر گیا ہے۔ جیڈا لما اس طرح دماغ دی ٹہنی بڑے ہویا۔ اویا چکو وچ۔ ابا، ایہو گل وی میں پہلے جھٹ پہلے تینوں کیتی اے۔ عباس عباس لائی بیٹھی آئی۔ بیڑا تاں بوڑ دا۔ میں اینوں، اے آہدا بھائی، او جانے، او جانے۔ میں تاں ایہو جے نوں، اتھے گھر ودے نہ بندے ہوئے مینوں۔ نہ ایمان دے صدقے جاواں اپنے آپ تے ٹاں ٹکاں دی مدھی تے بھین۔ اٹھی۔ ہاں جی۔ تے توں جا دیہاڑی تے۔ ہاں۔ تے توں وی کدوں جیہڑا نا رشتہ بناؤ۔ ہن میں ٹینشن دے کے رکھاں۔ اینوں گھل دیہاڑی تے۔ ٹھیک ہو۔ تے میں ٹینشن کیویں نہیں ویندی؟ ٹھیک ہو۔ ہاں۔ ٹینشن دیونی ہے۔ تے تے چل میں جا دیہاڑی کر۔ جاندا پیا میں۔ لیون والی کری، پیسے کما کے لایا۔ نکھٹو۔ گل سن، توں ایتھے بہہ، میری سوہنی۔ میں توں گلاں یاد ہے نا، جیویں جوانی چ ہوندی آئی، میں تیرے کول حلوہ بنا لیواں، ہیں؟ شاباش، شاباش۔ بہو۔ تیلا پتی دا ہی پا تے چاہ بنا کے دے۔ حلوے پتی؟ نہیں، نہیں، حلوے نہ پانی۔ حلوہ اونج بنا، چاہ وکھری پکا۔ تھوڑی جہی ہلدی پا لیساں۔ ہاں، ہاں۔ جو چیز چنگی ہوندی۔ ہائے ہائے۔ اک گنڈے دا بندہ پیا آندا ای۔ میں تاں ٹینشن لینی وی نہ۔ وے تہاڈے جیہاں نال ٹینشن دا جوڑ ہی کوئی نہیں۔ وے نہ توں ساڈا لگدا نہ لیندا۔ وے لکھ لعنت۔ او شاکی بھرا، اجن ایہو کام کریندا کھلا، میں جاونا کداہیں اگاں، انہاں دعا دعوت شعوت پکائی ہوئی، کھا پی لئی آ جا کے تے کوئی رشتے دی گل کر لئی آ۔ بڑے آ تاں کران دے، پہلے تینوں رشتے دی پئے گئی تے آ پچھوں کائیں کرنا تے ہے؟ میرا کوئی نہیں تمانوں ہوش۔ اک تاں میں تاں ادھروں بڑا تنگ ہاں۔ ہن میں تیں صبح آکھیا بھئی میں کپڑے پا کے آمدا پیاں تے میں بڑے حال تاں اجے کام نہیں مکایا۔ اوئے حال تاں 10 وجے نہیں، بڑا ٹھہر جا، خیر تئی 2 وجے جساں روٹی دے ٹائم۔ 2 گھنٹیاں دا سفر ہے، اگاں جا کے اساں 12، 1 وجے اپڑنا۔ اچھا۔ تے اگاں مڑ انہاں دے نال گل کی کرنی، بات کی کرنی، میں تاں سمجھ کائنی آندی۔ مڑ انج ہے، میں گھر جاون دے، کپڑے وٹاون دے، مڑ وگ جانے آں۔ نہیں، نہیں، توں ایویں ٹھیک ہے، رشتہ میں لینا کہ توں لینا؟ ہن آخر اگلے بندیاں دے جاونا، بندیاں کول بہنا، انہاں دے منہ متھے لگنا کوئی نہیں۔ دس رن مینوں جا کے دانا تے میری لاہ چھڈی ہے۔ نہ سوجو رشتہ دینا تاں نہ دے۔ اوئے او بھائی، نا۔ کی ہویا ہے؟ باؤ، کی ہویا؟ خیر تاں او کائی نہ پچھو۔ اچھا۔ میں توں رشتہ منگن گیا بھرا کانوں۔ ہیں؟ تے میں اکا گل انہاں نے کیتی ہے۔ بھئی میرا بھرا جیہڑا، ٹینشن تسی لو ہی نہیں، میں ٹینشن لیندا ہی نہیں۔ تے میری بھرا ہے تھوڑا جیہا کوٹڑا۔ اچھا۔ او بڈھے اٹھیندی آئی ہے تے خون جیہا نپ لیا سوں، تے میری کنڈ اس لال کر چھڈی ہے۔ او تک نکل ایتھوں۔ تے تاں کھپدا جانا تے میں نکلیا جانا۔ اچھا۔ ہاں، جو آس رشتہ دینا ہی کوئی نہیں۔ اسی وی گیا وہ، اسے وہ رشتہ ویکھن۔ ہاں۔ ہن بھلا۔ اے پیا آندا میرا بھرا تھوڑا جیہا کوڑا ای۔ کوڑتڑا تاں ہے۔ ہاں، تے او اینوں دتی نہیں نے، تے اسی تاں لائم نے، اساں دی جاون۔ او ٹھیک ہے، ٹھیک ہے، میرے نال تسی گل کر لو، آپاں تے خسر پھسر کرن لگ گئے۔ جدے توں گیا نا، میں وی لا جاواں بھرا نوں ادا آیاں۔ اسی وی رشتہ لین جاواں انہاں دے کولوں۔ توں میں نا اس گل نوں چھڈ۔ ہاں۔ تیرا بھرا وی سوہنا سلوکھا۔ سوہنا چھوہر ہویا، بڑا ینگ ہویا۔ ہکا گل اوتھے کریا۔ ہاں۔ اللہ کرنا تے رشتہ تہاڈا جیہڑا پکا ہو جانا نے۔ او کیڑی؟ اوتھے ایہا گل کرنی۔ اساں تاں ٹینشن لینی نہیں نا، بھاویں لاہور ہووے کھاں۔ او توں چھڈ دے گلاں، ٹینشن تاں اگے زندگی چ کدی نہیں نہ لئی آ۔ ہن کیڑی ٹینشن لینی ہے؟ چلو ٹھیک ہے، جاؤ تسی، اللہ یاتی کرنے۔ میں روزانہ ویلے تاں نہا دھو کے بیٹھا ہاں۔ بھائی جی، جاؤ تسی نہا دھو کے جاؤ، شیمپو لا کے، کریماں پاؤڈر، جاؤ تاں سہی تسی اک واری۔ بھئی جیہڑے حشر میرے نال اس بڈھے کیتے نا، او ہن تہاڈے مگر بولی کتے چھڈنے نے۔ ہائے ہائے۔ سارا ویہڑا ترکا پیا، لمبایا تاں سہی، پر او جیہڑا ہے نا میرا مرد، اوہدے پیر دے نال سارا پٹیا پیا۔ ہیل ادھی مریندا معلوم ہوندا بھائی، ساورے گھر چھوڑی بنن آیا کھڑا۔ ہائے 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 ہائے۔ اینوں بھکھا نوں رکھ چا۔ توں دینا ہے؟ میں نہیں دیندا، گل میری سن۔ اے اگے سارا ویہڑا تو پٹیا۔ او میں کوئی ہتھی ہاں جیہڑا گل تیرا سارا ویہڑا پٹ چھڈیا؟ کرے نا تے پٹ چھوڑے نا۔ اچھا، گل سن۔ ڈھول وگدا پیا، دریس نوں جوڑ وینا۔ ہن توں کوئی سنسیں، اے رن جناں دی گل، توں میرا دماغ پاڑ چھڈنا۔ اچھا، دس۔ میری پہلے گل سن بھئی، کی آہندا کھلوتا، ہر ویلے وی نہیں اے گل چلدی ہوندی۔ دس۔ رشتے والے آندے پئے۔ ہور؟ ہاں، شیر دے رشتے والے آندے پئے۔ اے بس اونوں ادھر نہ آون دے، میں قتل کر چھڑساں اونوں۔ اے بس ہن نہیں آندا پیا۔ اچھا۔ اک تاں توں میرا، بس ہن نہیں آندا پیا، کوئی ہور آندے پئے۔ اچھا، نویں؟ ہاں، نویں نا۔ اچھا۔ اس طرح ہے، چلو ٹھیک ہے، کم شم کھلیا پیا۔ ہاں، ہاں۔ چلو جس لے آئے انہاں دا سوانج کر لیساں، تے ہن میری گل اک سن لا۔ ہاں، ہاں۔ مقصد اے نے انہاں دی ساری گل پہلے سن لینی ہے۔ ہاں، ہاں۔ سن کے تے اس توں بعد کرنی اپنی مرضی دی۔ اساں فرنیچر ہی لینا ہے، سامان ہی لینا ہے، آخر تولا سونے دا دیونا، میں جوڑی ودی آں۔ او توں تاں جوڑی ونی، او تاں تیری گل صحیح ہے۔ ہاں۔ سونا خالی نہیں ہوندا، او برادری نوں روٹی ٹکر ہی دیونا ہوندا، اے وی کوئی نک اپنا رکھنا ہے۔ نانو اکساں ہے نا، پنج دیگاں ہی دیو۔ نیندراں تاں اساں ہی لینیاں۔ ویسے اک تینوں دساں گل، ہاں۔ اگر پنج دیگاں دے چھڈے نا، گوشت نہ روٹی، ہاں۔ ساڈی نیندر وی بن جاسی، ہاں۔ تے ساڈا کم وی ہو جاسی، تے ساڈی دا کم جیہڑا نا دھی دا، او وی سوہنا ہو جاسی۔ صدقے جاواں میں اپنے آپ توں، میں تاں جمی آں تاں کوڑ نہیں وگایا، جدوں ہی وگایا شریک نوں فائر وگایا۔ میں شریکاں دی۔ ہاں، اوندے پہلی نانو کوئی فائر نہ ماریاں۔ نہیں کر جاندی میں۔ کوئی نہیں، جے کوئی رکھ کم تے چھوری او آون والا، اس ہی آونا، کوئی سبزی سبزی گوشت آکھیا میں۔ اچھا، چنگا۔ انہوں میں آکھیا بھئی انج کریاں لگا جاویں اوہدے پھٹے تے۔ ہاں۔ انہاں آکھی گوشت دے سانوں سوہنا سوہنا جی، ساڈے پراہنے کھاون تے او آکھن بھئی گوشت تساں لیا کہ وے مول گوشت لوے۔ ہاں۔ ناہید دا گھر والا پھٹا لائی بیٹھا تے دیندا ہی سوہنا تے سستا گوشت تے چنگا شیریا۔ کوئی تھوڑے ادھار ہی کر لیسی۔ ہاں، کر لیندا، چھوہر بڑا چنگا ہے۔ اچھا، چل۔ میں کئی واری پنجے اینے چا کے آ گیا، میں تو پیسے ہی نہیں لیندا۔ کسے چا کے آ گئی؟ پنجے۔ او سانوں اس واری پنجیاں دی لوڑ نہیں۔ گوشت آکھیا۔ ہاں، اس واری گوشت دی لوڑ ہے، مڑ پنجے چا کے تے وال تو نہ دتی بیٹھی ہوں۔ تائیں پنجے تاں میں کھپساں، مینوں جوڑا تو چنگے۔ واسطہ بن چھا، میں ویندا پیا، تے کم کول رکھ جلدی جلدی۔ صاف کرنا ہی۔ یار۔ آ گئی آں۔ بھین تیری نوں ویکھن والے آ کھلن تے توں عینکاں پا تے ورنہ میلیاں دا سچیندا۔ وے توں اے وریامی دے نال جدوں دا رلیا نا، تیرے کول نکل گیا۔ اوئے ہاں، اماں، تیریاں ایہو گلاں ہی میں سریوں لے گئیاں۔ آکھیا تیرا پیو پیا آندا ہے۔ آکھ۔ آکھ آیا۔ اونوں آکھنا ہے 4 سیر گوشت دے۔ او آہدا پیا ادھار میں کوئی نہیں دیونا۔ اچھا، توں اگر بنائی کھلا ہے نا، بنیندا پیا ہے، بنیندا کھلوتا ہی۔ توں چا کے آون کر، میں آپے نبڑ لیساں اوہدے نال۔ نہیں تے مینوں دس بھئی ابا تے توں کے مشورے نال اٹھے ٹائم لگے رہندے ہو؟ اے میرا پتر، تیری بہن دا رشتہ ویکھن آئے کھلے تے او مشورہ ہوندا پیا ای، تے توں انج کر، منجیاں پا آون والے نوں۔ او منجیاں تاں میں پا دینا۔ پہلے تے مینوں پہلے رشتہ تے کر لو، تینوں پہلے سونے دی تے ہر گل دی پوی ہوئی اے، خیر اے۔ بہن نوں انج ٹورنا ای، ہیں؟ وے بہن نوں انج ٹورنا ای۔ وے تیرا منہ اے 10 منٹ اگاں۔ ہائے ہائے، سڑ گئی آں میں تاں اتھوں۔ وے باج دے پیر آر منہ اے۔ وے اٹھی کر، اٹھی کر۔ اٹھیندا پیا ای، میں اٹھیندا پیا، میں اٹھیندا پیا۔ توں ساڈے پیو توں ہی تنگ اے، سادروں ہی تنگ اے۔ اوئے آ چھبیاں رکھ نا، میں آندیاں نوں چا کے انہاں دی روٹی دیساں۔ ہاں بھائی۔ ہاں بھائی۔ کجھ لے تے گوشت چا دے سب۔ اوئے چا ابا دے۔ گوشت بنائی کھلوتا، آہدا پیا میں ہن گل دے نہ چھوڑ دے اتھے۔ او نکھٹا تے چائی آویں آ نکھٹو۔ ہن میں کیا سجاون گوشت؟ اوئے نلک جدوں دا جائے، میں اس کولوں پھاہے لے کے مر جاواں اس پتر دے بغیر۔ اے ہن مینوں جاونا پوسی۔ او ویندا پیا، ویندا پیا۔ دوویں تنگ ہو میں۔ ہک جدوں دی ایہدی عینک لگی، اودوں دی ایہدی نظیر گھٹ گئی، اوہدی سیندا گوشت مرغے دا چا کے لے۔ اے چھوری دسدیاں ہن، چھوری۔ اے نہیں ویکھدا، عینک توں لاہ کے ویکھ لئی، چھوہر ویندی پئی سی، آکھسی فلانے دی بہن ہے، فلانے دی دھی ہے، فلانے دی سوانی آ، نادرا جاندی۔ اچھا، ساری گلاں چھڈ، چھبیاں گئیاں نہیں آ۔ ٹھیک ہے، ہن توں جلدی جلدی آٹا گھول لا۔ اچھا، ہن میں جاواں؟ او جا لے کے آ اتھوں، اے منہ والا ویکھی رکھنا ہے، کم بخت۔ کیہڑا ہے؟ کوئی ودے ہو؟ ہاں، ودے آئے۔ بوہا کھول لینا بھائی۔ خیر آئی؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے جی؟ خیر ہے باؤ۔ ہور خیر خیریت ہے جی؟ شکر الحمدللہ۔ ہور سب ٹھیک ہے؟ کرم ہے اللہ دے۔ اوئے دسو بھائیا، مینوں تہاڈی جان پچھان نہیں ہوندی پئی۔ خیر ہے، کون ہو، کدھروں آئے ہو؟ اسی رشتہ ویکھن آیا سے۔ اچھا، اچھا، اچھا۔ جی ہاں۔ او تہانوں والد صاحب دسیا نہیں؟ ہاں، ہاں، ابا گل کریندا پیا۔ اچھا، او بیٹھے نمبر تے اماں۔ ابا، اے پراہنے آئے کھلوتے نے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ٹھیک ہو؟ کی حال ہے جی؟ ٹھیک ہے۔ تیری شادی ہوئی ہوئی؟ نہیں، میری کائی نہیں ہوئی۔ بیڑا بڈی۔ ہور اماں؟ اے تے اے، تسیں ساڈے چوں کیہڑا پرنیونا؟ میں۔ ہاں، ہاں، ہاں۔ اے میں صدقے ہوئے۔ چھوہر تے سوہنا رمو۔ چھوہر ویندا پیا، جیویں کسے زمانے توں ہونا ہوں۔ نہیں، سوہنا تاں ہے جی۔ چلو ابا، ٹھیک ہے۔ پکار۔ اچھا۔ اماں۔ ویندا تاں پیا توں اس لیڈا طرح جیہڑے ندیم بھٹی دی فلماں کم کرے نا۔ اوئے اماں۔ ایہہ طرح۔ چھوہر دا قد تاں چھوٹا ہی آ۔ چپ کر وے۔ سانوں پسند ہے۔ دو الارے ہوندے نے، ہک موت دا تے دوآ شادی دا، اکھاڑے دا۔ ماشاءاللہ سوہنا چھوہر ہے۔ کم کیا کرے نا؟ میں چوہدری ہاں۔ اچھا، اچھا۔ بہو، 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 توں بہہ، توں بہہ، توں بہہ۔ بہو جی، بہو، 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 بہو۔ ایدھر بہہ۔ ہاں۔ میں تھاں یار جانا۔ ہاں، ہاں۔ ہور سب خیر خیریت؟ اللہ دا شکر۔ توں رو کے دا یا نوکر ہے؟ نہیں، میں تاں وڈا بھرا ہاں۔ اچھا، وڈا بھرا۔ اے مڑ گئی اس تے پیو تے کوئی ماں تے۔ میری سماݨی پیسے والا بیگ رکھے نا۔ اچھا، مر گئی ہے۔ ہاں، ہن اس توں پچھے دل نہیں کیتا شادی واسطے۔ شکر، شکر۔ تے میں آکھیا چلو بھرا دی شادی کرے نا۔ اے بیگ رکھ باؤ۔ تے آہ کجھ اساں پیسے آندے جے کوئی کسے چیز دی ضرورت نے۔ ماشاءاللہ۔ ویکھے نا، ایہو جے اللہ رشتے دے، ویکھن دا کدوں ہے؟ ایتھے کری رکھ۔ ویکھن تاں دے۔ رکھ۔ مکھن ہلکا نہ ہو۔ میرا جوائی ہے۔ اچھا، اماں جی، ایہہ دسو۔ ہائے، او میرا سوہنا جوائی۔ اماں جی، ایہہ بات دا مسئلہ ہے۔ پیسیاں دی کوئی ٹینشن نہیں۔ او فکر نہ لو۔ اچھا، اماں جی، اللہ دا بڑا شکر ہے، واہی اپنی ہے، ڈھور ڈنگر رکھے ہوئے سے۔ اچھا جی۔ اپنا کریندا ہے، اپنا ہی کھویندا۔ چپ کرے نا، مینوں گل کرن دے۔ رشتہ میرا ہونا، تیرا ہونا؟ تساں کر لو۔ تسی ہو تاں آپس وچ سکے بھرا؟ جی ہاں۔ اے ذرا میں تاں سمجھیا وانڈھی گوانڈھی ہے۔ نہیں، نہیں، سکے بھرا۔ ٹھیک ہے۔ اچھا، اماں جی، ایہہ دسو۔ جی۔ بھئی کی تہاڈیاں شرطی صفتی ہن، کیویں رشتہ دیسو سانوں، کی تہاڈا؟ میرا بچہ۔ جی ہاں۔ گل ہے سدھی تے ساویں۔ جی ہاں۔ اساں ہوں غریب سجی والے۔ بالکل۔ چھوہر میری 16ویں پڑھدی پئی ہے، 16 جماعتاں۔ تے چھوہر میرا جیہڑا ہے، ایہہ 12ویں چوں ہٹ آیا۔ ایہہ تیرا چھوہر ہے؟ جی ہاں، میرا چھوہر ہے، جیویں تیرا بھرا ہے۔ اچھا۔ اچھا، ایہہ پیو تے گیا نا، مڑ نہیں ہوندا۔ ہاں، اس چھوہر پیو ایتھے گئی، ہاں۔ اچھا۔ گل انج اے پترو بھئی، اساں دے لا کجھ نہیں سکدے۔ جی ہاں۔ باہروں وی رشتے آئے۔ بالکل۔ رشتہ ایہہ وی منگیا آکاش موبائل آلیاں، مرتضیٰ جیہڑا، اس وی آکھیا بھئی مینوں دیو چا۔ میں آکھیا سچے ساں۔ انجے طرح باہروں ساہ آئے، میں آکھیا بھئی جے تائیں میری کوئی بارا نہ چاوے نا، چھوہر میں پرناونا، گل اے سدھی۔ بھاویں مول دا چا پرناؤ، رقم والے بندے ہو، اللہ تعالیٰ تہانوں بڑا کجھ دتو ہے۔ وٹا تاں اساں لینا کوئی نہیں، ٹکا لے لیساں۔ آ میری ماں ویندی پئی نہیں۔ ایہہ بیگ بھرے ہویا پیسیاں نال، ٹینشن نہیں لینی۔ ویکھ، ہاں؟ کہ؟ نہیں، میں کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ اچھا، مسئلہ کوئی مسئلہ نہیں۔ پیسے دا مسئلہ ہے ہی کوئی نہیں۔ مسئلہ نہ پیا، مسئلہ، مسئلہ، اگر بہہ جا، بہہ جا۔ میں ٹینشن نہ سنیا۔ نہیں، نہیں، کوئی مسئلہ۔ اچھا۔ میرا بچہ، اس توں بعد پنج دیگاں۔ اچھا۔ اوہ وی اساں لے لینیاں۔ جہیز تساں آپ دیونا۔ ٹھیک ہو۔ کوئی رولا ہی نہیں۔ اپنے گھر لے جاونا ہی نہیں۔ 1 تولہ سونے دا میں لئی ودی ہاں۔ اوہ جیہڑی میری ماں مینوں نسبیاں بنوا کے دتیاں کناں دیاں۔ نہیں، نہیں، روون دی کوئی ضرورت نہیں۔ اوہ میں دھی نوں دیونیاں، دھی میری لاہور ہے۔ اچھا۔ ہاسٹل دے وچ، یونیورسٹی دے وچ اچھے رزلٹ نال اوہ پاس آئی ہے، پڑھ لکھ گئی ہے، سوہنی تے وڈی ہے۔ تے چھوہر میرا ویکھ لیا، ایہہ وی سوہنا ہے ماشاءاللہ۔ گھر والا میرا ویکھ لیا، ایہہ وی سوہنا ہے۔ تے توں مینوں لگا ہے پسند تے انگ۔ اللہ جوڑ بنیندا ہے۔ اگے ہک بچکان آیا ہے، اوہنوں میں بھجایا ہے۔ ابے سنیں، میری ماں، سانوں اللہ دا دتا ہویا بہوں کجھ۔ اچھا۔ 12 مربعے میری زمین۔ ماشاءاللہ۔ 12 مربعے۔ حیاتیاں، حیاتیاں۔ 12۔ ہاں، چنگی جا۔ اچھا، اچھا، پتہ۔ ہور دس۔ 12 مربعے میری زمین۔ اچھا۔ چار میریاں کوٹھیاں۔ ماشاءاللہ۔ ہک اسلام آباد ہے۔ اچھا۔ ہک لاہور ہے۔ اچھا۔ ہک گوجرے شہر ہے۔ اچھا۔ ہک جھنگ دے وچ ہے۔ ماشاءاللہ۔ ویکھیا نا اللہ کیڈے عرشاں تے بہہ کے جوڑے بنان تو۔ تے باقی جیہڑا میرا کاروبار ہے، ہاں۔ اوہ علیحدہ دبئی میرا کاروبار ہے۔ اچھا۔ ہن میں آیا صرف شادی کرن۔ چنگی گل ہے۔ آونا میں کوئی نہ آہی۔ نہیں، نہیں، صحیح ہے۔ اچھا، پتر، ہک گل کراں؟ جی، جی۔ اینی تیرے کوٹھیاں، اتنا کاروبار، ایہہ پتر، توں اوہدے وچ نظر آ جانا ہے۔ جی، بالکل۔ ویکھے نا، مالو مال ہے نا۔ اچھا، اچھا، چل ٹھیک ہے۔ ہاں۔ تے میری ماں۔ ہاں۔ ہن گل مکدی مکائی ایویں ریڑکا گھتی رکھے تو۔ ہاں، سواد کوئی نہیں، فائدہ کوئی نہیں۔ آ ویندی پئی۔ ایہہ سارا بیگ پیسے نال بھرے۔ ہاں، ہاں، میں رکھ لینی۔ جو کجھ لکھواونا انہیں لکھواؤ ساڈے کول۔ پریشانی دی کوئی گل نہیں۔ اچھا۔ تے باقی اس وچ تساں کوئی اپنی بیٹی دے ناں کوٹھی کراونی ہے؟ کراونی ہے، اسلام آباد والی۔ کوئی تھار مار ناں کراونی، اوہ وی دس لوے۔ جو چنگے بھلے کھاندے پیندے آں، ہاں، ہک ادھی دے جو کوئی لکھ لکھا کرا لو۔ تے باقی اساں ٹینشن نہیں لینی، بھاویں لاہور ہی کیوں نہ۔ ہاں؟ وے تہاڈی اے ضرورت، وے کتے۔ بھاویں لاہور کیوں نہ ہووے۔ اے کتا ہے، اے کتا ودا، اے کول پچھنا۔ ایو، ایو، ایو ابا۔ ہاں؟ ٹینشن لینی نہیں۔ ہاں؟ نکل جا، کھڑے کرو۔ اے کتا والا ہے۔ تو آ جا، تو بندہ ڈھونڈیا۔ او چلو، پیسے تاں بچے نہیں۔ ہاں۔ اینوں مکا کے۔ پیسے تاں بچ گئے۔ مگر لے۔ کنجر والا ہے، تینوں تاں بوہے تے آ کے سانوں گال کڈھن، ٹینشن تاں لینی وی نہیں۔ اچھا، چل۔ اے تہاڈے تے آندے، میں نیڑے نہ آون دیواں ٹینشن۔ ہن انج کر، اے سونی، ہاں۔ اگے لا کے پیسے لے چل جلدی۔ ہاں، ہاں۔ چل، آ جا۔ ہائے، ہائے، ہائے۔ حرام دا پیا آندا ای۔ منجی تے۔ ہائے، دل کردا نا، اے دے سامنے آویں بابا۔ ہائے، ہائے۔ کوئی رقم ہتھی آئی ہے۔ تھکی بیٹھی، تھکی بیٹھی۔ اچھا، اے تھوڑا کھولی۔ کھولی کتنا؟ آرام کر، آرام کر۔ اے ویندا۔ پیسے ڈھیر سارے نیں ابا؟ ڈھیر سارے پیسے، میں وی ویکھ لیا۔ ساری گلاں میں سندا۔ سڑ گیا شریک آ، مڑ ساڈے بوہے تے کیویں آیا اے؟ اے تیرے تے کتے چھڑیساں کتے۔ میں ساریاں تہاڈیاں سن لئیاں نوں۔ میں تہاڈی تاں دھی دے ناں ٹینشن آ، تے اسی تاں اونج لیندے آں ناں ٹینشن دا۔ ہاں۔